الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنه من سليمان وإنه بسم الله الرحمن الرحيم صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا شفيع المذنبين
اللہ رب العالمین دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم بادشاہ امم پیکر لطف و کرم نوید عیسیٰ بن مریم پیغمبر محترم رسول محتشم تاجدار عرب و عجم وارث لوح و قلم محبوب خدا صدر بزم انبیاء مظہر ذات کبریا الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ رحمت کائنات فخر موجودات احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آپ دی بارگاہ بے کسپنا دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد خطبے دے دوران اللہ تعالی دے پاک کلام دی صورت نمل دے وچوں ایک آیت مبارکہ تلاوت کیتی گئی ہے جدے وچ اللہ تعالی نے حضرت سیدنا سلیمان علی نبینا و علیہ الصلاۃ والسلام دے ایک خط دا تذکرہ فرمایا اور اس آیت مبارکہ دے وچ بسم اللہ الرحمن الرحیم دی مقدس اور مبارک تحریر موجود ہے. ہر نیک کام دی کنجی بسم اللہ الرحمن الرحیم ہے. اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا ہے کہ حضرت سلیمان علیہ السلام نے جدوں ملکہ بلقیس دے ول خط لکھیا تے تعریر اے سی کہ وَإِنَّهُ مِن سُلَيْمَانَ وَإِنَّهُ بِسْمِ اللَّهِ الرَّحْمَنِ الرَّحِيمِ اور بے شک یہ حضرت سلیمان علیہ السلام دی طرفوں خط ہے اور حضرت سلیمان علیہ السلام اللہ دے نام دے نال شروع کر دینے جڑا بڑا مہربان تے نہایت رحم کرنے والا ہے. بسم اللہ شریف کے فضائل اور مسائل اور فوائد قرآن پاک اور حدیث پاک کی روشنی وچ کافی تعداد وچ پڑھن وچ اور لکھن وچ آندے ہیں. حدیث پاک وچ آندا ہے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جیڑا کام اللہ تعالیٰ دے نام دے نال اور حضور علیہ السلام دے
نا دے نال حضور علیہ الصلوۃ والسلام دے اتے درود و سلام پڑھن تو بغیر شروع کیتا جائے، یعنی اللہ دے نام تو بغیر تے حضور دے اتے درود و سلام پڑھن تو بغیر شروع کیتا جائے، وہ کام انکمپلیٹ رہ جاتا ہے، پورا نہیں ہوتا، ادھورا رہ جاتا ہے۔ اور جڑا نیکی دا کام اللہ تعالیٰ دے نام دے نال تے حضور علیہ الصلوۃ والسلام دے اوتے درود و سلام پڑھن دے نال شروع کیتا جائے، وہ کام ادھورا نہیں رہندا بلکہ پورا ہو جاتا ہے۔ اور ایک فائدہ ہے، ایک فضیلت ہے، بسم اللہ شریف دے فضائل دے وچوں ایک فضیلت ہے، بسم اللہ شریف دے فوائد دے وچوں ایک فائدہ ہے۔ بسم اللہ شریف دی اے فضیلتاں دے وچوں ایک فضیلت ہے کہ اے دی برکت دے نال، اس تحریر پڑھن دی برکت دے نال او کام ادھورا نہیں رہندا بلکہ پورا ہو جاتا ہے۔ تے کام ادھا رہ جائے نا تے بندے نو ٹینشن لگی رہندی ہے، تے کام پورا ہو جاوے تے سارے فکر لے جاندے نے، ساریاں سوچاں، ساریاں ٹینشناں، ساریاں الجھناں دور ہو جاندیاں نے۔ اے وے بسم اللہ شریف دیاں برکتاں دے وچوں ایک برکت تے فضیلتاں دے وچوں ایک فضیلت تے فائدیاں دے وچوں ایک فائدہ۔ توجہ فرماؤ میری طرف۔ اس تو علاوہ حدیث پاک وچ حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جدو بندہ سواری دے اوتے سوار ہوندا ہے، سوار ہون لگیا اگر بسم اللہ الرحمن الرحیم پڑھ لے، جن قدم سواری چلے گی اللہ تعالیٰ اس سوار دے نامہ اعمال دے اندر اونیاں نیکیاں تحریر فرما دے گا۔ 2-4 قدم چلے تے 2-4 قدم او دے چلن دے نال او دے نامہ اعمال وچ نیکیاں لکھیاں جاندیاں نے۔ 10 قدم چلے گی، 100 قدم چلے گی، 1000 قدم چلے گی، 2000 قدم چلے گی، 10,000 قدم چلے گی، سواری جنے قدم چلے گی، سواری دے ایک ایک قدم دے بدلے خدا تعالی سوار دے نامہ اعمال دے وچ ایک ایک نیکی تحریر فرما دے گا۔ کدی برکت نال؟ بسم اللہ شریف کی برکت نال۔ سواری دے اوتے سوار ہون لگیا بسم اللہ پڑھے تے اللہ تعالیٰ انہوں انیاں نیکیاں عطا فرماندا ہے۔ انج سمجھو کہ سواری دے اوتے سوار ہون لگیا سوار بسم اللہ الرحمن الرحیم پڑھے، جنی دیر تک سواری دے اوتے سوار رہے گا اونی دیر تک اللہ دے فرشتے او دے نامہ اعمال وچ نیکیاں لکھدے رہندے نے۔ اور تیسری حدیث پاک ہے، حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ جدو بندہ وضو کرتا ہے، وضو کرن تو بعد او دا وضو 5 منٹ رہے، 10 منٹ رہے، 20 منٹ رہے، ادھا گھنٹہ رہے، 1 گھنٹہ او دا وضو رہے، 2 گھنٹے رہے، 4 گھنٹے رہے، جنی دیر تک او دا وضو ٹوٹدا نہیں اونی دیر تک اللہ دے فرشتے او دے نامہ اعمال وچ نیکیاں لکھ دے رہندے نے۔ اے بسم اللہ شریف وضو دے شروع کرن دے نال پڑھن دی برکت ہے کہ وضو شروع کیتا وے ادھر بسم اللہ الرحمن الرحیم پڑھیا ہے تے جنی دیر تک وضو رہے گا اونی دیر تک اللہ دے فرشتے او دے نامہ اعمال وچ نیکیاں لکھ دے رہن گے، چاہے سینکڑیاں دے تعداد وچ نیکیاں لکھیاں جان، چاہے
وہ ہزار کی تعداد نیکیاں لکھیاں جاندیاں رہن، کنیاں موجاں تے کنیاں برکتاں تے آخرت دا کنا ذخیرہ تے آخرت دا کنا سرمایہ جمع ہوتا رہتا ہے اپنے آپ ہی جس طرح بٹن دبو تے بلب بل جاتا ہے تو اس بعد بلتا ہی رہتا ہے، جنی دیر تک لائٹ نہیں جاندی اونی دیر تک بلب بولو اونی دیر تک بلب بلتا ہی رہتا ہے، آپ ہی بند کریں گے تو بلب بند ہوئے گا، اور جنی دیر تک بلب نو آف نہ کیتا جاوے اونی دیر تک بلب آف ہوندا نہیں۔ اسی طرح بندہ ایک باری بسم اللہ شریف پڑھے تے وضو کرے تے جنی دیر تک او دا وضو رہے گا اونی دیر تک نامہ مال وچ نیکیاں جڑیاں نے وہ جمع ہوندیاں رہن۔ اے وے بسم اللہ شریف دیاں برکتاں، اے نے بسم اللہ شریف دیاں رحمتاں، اے نے بسم اللہ شریف دیاں فضیلتاں، اے نے بسم اللہ شریف دے فائدے۔ اور اس کو علاوہ ایک حدیث پاک وچ یہ بھی چیز آتی ہے، اگے ہو کے بیٹھو جی، تسی پیچھے پیچھے جاندے ہو، لوگ اگے ہوندے نے تسی پیچھے پیچھے جاندے ہو، اگلیاں سبھاں نوں پہلے پورا کرایا کرو، ماشاءاللہ سبحان اللہ، اگے ہو جائے اگلی صف سے بیٹھو، نال نال آندے جاؤ تو نال نال سبھاں درست ہوندیاں جاؤ، سبحان اللہ۔ ایک حدیث پاک وچ یہ بھی چیز آتی ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا میاں بیوی کا آپس میں نکاح ہوتا ہے، نکاح تو بعد جدو عمل زوجیت کرتے ہیں، ہم بستری کرتے ہیں، اس وقت بیوی اور خامد دونوں بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے عمل زوجیت کرتے ہیں تے اللہ تبارک و تعالی جدو اس بیوی نو اولاد دی امید لا دے تے او دے گھر وچ بچی پیدا ہوئے یا بچہ پیدا ہوئے تے جنی دیر تک او بچی زندہ رہندی ہے، جنی دیر تک وہ بچہ زندہ رہتا ہوئے او دی زندگی دے ساواں دی تعداد دے برابر اللہ تعالی والدین نو نیکیاں عطا فرماتا ہے۔ عمل زوجیت دے ٹائم تے خامد اور بیوی بسم اللہ شریف پڑھن تے بسم اللہ شریف دی برکت دے نال اولاد دے ساواں دے برابر اللہ تعالی والدین نو نیکیاں عطا فرماتا ہے۔ دونوں عالم میں تمہیں مقصود گر آرام ہے، اس کا دامن تھام لو جس کا محمد نام ہے۔ آکھو سبحان اللہ۔ یہ اللہ تعالی دے نام دیاں برکتاں نے، ہر کام دے اوتے ہر جائز کام دی ابتدا دے وچ اللہ دا نام لیا جاوے، اللہ دے رسول دا نام لیا جاوے تے پھر اس کام وچ برکتاں پہ جاندیاں نے، اس کام وچ رحمتاں نازل ہو جاندیاں نے، وہ کام ادھورا نہیں رہندا، وہ کام پورا ہو جاتا ہے۔ اول حمد ثنا اس دا نام چتارن والا کسے میدان نہیں ہردا۔ اج کل اس طرح دا ماحول پیدا ہو گیا وے کہ بسم اللہ شریف پڑھنی یاد ہی نہیں رہندی، اس طرح کا ماحول لوکاں نے پیدا کر لیا ہے، انگریزاں وال ویکھ کے، یہودیاں وال ویکھ کے، سکھاں وال ویکھ کے اور ہندوؤں وال ویکھ کے، دہریاں وال ویکھ کے، اللہ رسول دے منکراں تے گستاخاں وال ویکھ کے مسلماناں نے بھی اس طرح دا ماحول پیدا کر لیا وے
کہ بسم اللہ شریف پڑھنی یاد ہی نہیں رہندی، نہ کھان لگیا بسم اللہ پڑھنی یاد رہندی ہے، نہ پین لگیا بسم اللہ پڑھنی یاد رہندی ہے۔ شادیاں ویاواں دے موقعے دے اوتے ٹیبلاں تے کھانا لگا ہوندا وے، ہر قسم دی ڈش پئی ہوندی ہے، مولوی صاحب نکاح پڑھان واسطے آندے نے تے ہر بندے دی تقریباً تمنا یہی ہوندی ہے کہ جڑا کام 20 منٹاں چ ہون والا ہے وہ 10 منٹاں چ ہو جاوے، جڑا کام 10 منٹاں وچ ہون والا ہے وہ 50 منٹاں چ ہو جاوے، جڑا کام 4 منٹاں وچ ہون والا مولوی صاحب فٹافٹ جلدی اے جابو قبول کرا کے 2 منٹاں وچ کام مکا دے تاکہ سانو کھانے واسطے کھل دیتی جاوے، تاکہ سانو کھانا کھان دے واسطے چھوڑ دیتی جاوے۔ ادھروں نکاح ہوندا ہے، ادھروں دعا منگدے ہویا ہجے منہ دے اوتے ہاتھ پھیرے جاندے نے تے نال اشارہ ہو جاندا ہے کھاؤ کھانا، تے پھر لوکی کرسیاں تو اٹھ کے کھانے نو انج پیندے نے کہ ٹکن ہو پے نے، برتن ہو پے نے، فلانی چیز ہو پئی آ، فلانی چیز ہو پئی آ، شادی حال دے وچ ایک سے دم انج لگدا جویں قیامت آ گئی، انج لگدا جویں قیامت آ گئی ہے۔ وائے ناکامی مسلمانوں میں غیرت نہ رہی، وائے ناکامی مسلمانوں میں غیرت نہ رہی، پاس مذہب نہ رہا دین سے الفت نہ رہی، پاس مذہب نہ رہا دین سے الفت نہ رہی۔ اج دیکھ تو اللہ رسول دا دامن چھڈ کے کیڑیاں ٹینشناں وچ پھسیا پیا ہے تے کیڑیاں الجھناں وچ پھسیا پیا ہے۔ یہ سارا کچھ جو بھی تے اوتے ذلت و رسوائی دا بھوت سوار ہویا وے، صرف اور صرف اللہ تے اللہ دے رسول دی محبت دا دامن چھڈن دی وجہ تو اج تو ذلیل پیا ہونا وے، اج تو خوار پیا ہونا ہے۔ درد قرآن اگر ہم نے نہ بلایا ہوتا، یہ زمانے نے زمانہ نہ دکھایا ہوتا۔ درس قرآن بھلا چھڈیا ہے، درس حدیث بھلا چھڈیا ہے۔ کھاؤ کھانا اشارہ ہوندا ہے، بس پتہ نہیں لگتا کہڑی چیز کتنے پئی ہوئی ہے۔ تے جڑا بندہ ہوندا ہے نا بے صبرا، وہ تے کدی ادھر جاندا ہے کدی ادھر جاندا ہے، ادھروں چاول لے، ادھروں سالن لے، ادھروں کھیر لے، ادھروں پلیٹ پھڑ، ادھروں چمچا پھڑ، وہ گھومدا رہندا ہے۔ تے جڑا ہوندا نا صبر والا، وہ کہندا ہے کوئی گل نہیں، انشاءاللہ تعالی کھا کے جاواں گے، کھا کے ہی جاواں گے۔ تے چلو کوئی نہیں 2 منٹ 4 منٹ اتنے ہو جان گے تے کیڑی کوئی نماز قضا ہو چلی ہے، نماز قضا ہو جاوے تے کوئی پرواہ نہیں، لیکن اے بے صبرے تے ناشکرے تے بے قدرے جڑے نے آندنے 2-4 منٹ واسطے ساڈا کھانا قضا نہ ہو جائے، لیکن اللہ تعالیٰ بے صبریاں دے نال نہیں، اللہ کنہ دے نال ہے، ان اللہ مع الصابرین، اللہ بے صبریاں دے نال نہیں، اللہ صبر کرنے والیاں دے نال ہے۔ جڑی قسمت وچ چیز ہے وہ ہے ہی، کوئی کھلو کے کھاندا وے پیا، کوئی کھلو کے پیندا وے پیا، کوئی ذلیل ہوندا پیا، کوئی شرمسار ہوندا وے پیا، کوئی چیز لبدا پیا، کوئی چیز لبدا پیا۔ مت خیال کر کہ تیری ذلت اور رسوائی نہیں ہوندی بھائی، رواج دے مطابق وہ جڑا کیمرے والا کھلوتا ہے نا، وہ تینوں ویکھن نہیں آوے، وہ صرف اج تینوں وہ ویندا وے پیا، کدی ادھر جانا کدی ادھر جانا کدی ادھر جانا، تیری ذلت اور رسوائی اج وہ ویندا وے پیا، تے مستقل طور تے کئیاں نے تیری ذلت اور رسوائی ویکھی، تے ایتھے بھی ذلت اور رسوائی ہوندی ہے بھائی،
تے قبر میں جڑی ہونی ہے تے حشر میں جڑی ہونی ہے وہ وکھری ہونی ہے. لیکن کامیابی کدے ویچے؟ کامیابی یہ ویچے کہ محمد کی غلامی دو جہاں کی کامیابی ہے. محمد کی غلامی دو جہاں کی کامیابی ہے. جو یہ حاصل نہیں تو دو جہانوں میں خرابی. اگر حضور علیہ الصلوۃ والسلام دی غلامی حاصل نہیں تے تیری قبر وچ بھی ذلت و رسوائی ہوے گی, تیری حشر وچ بھی ذلت و رسوائی ہوے گی. تے کامیابی کدے بیٹے؟ کامیابی بس اور بس ایدے بیٹے کہ دونوں عالم میں تمہیں مقصود گر آرام ہے, اس کا دام تھام لو جس کا محمد نام ہے. کئی لوگ اندر جی بار بار ایک گل ہی دسی جاتی ہے, بار بار ایک گل ہی دسی جاتی ہے. بھائی میرے مسلمان بھرا دا جواب ہے جنی دیر تک ایک بیماری ختم نہ ہوئے ڈاکٹر اسی بیماری دی دعا دیندا رہندا ہوئے. مریض آ کے لو جی دعا تو میں کل بھی کھادی سی, اے دعا تو میں پرسوں بھی کھادی سی, اج پھر وہی دعا دیندے ہو پے. تے ڈاکٹر کہندا ہے مریض تو نہیں جاننا میں جاننا وا, تینوں نہیں پتا مینوں پتا وے. تے ڈاکٹر جنی دیر تک بیماری ختم نہ ہوئے اونی دیر تک وہ ڈاکٹر اسی بیماری دی دعا دیندا رہندا وے. یعنی ایک چیز دا بار بار تکرار کیتا جاوے نا سمجھو اس چیز دی بڑی اہمیت ہوندی ہے. کئی چیزاں کئی حکم ایسے نے, کئی گلاں ایسیاں نے جنہاں دے بارے قرآن پاک وچ اللہ تعالیٰ نے ایکو واری حکم دیتا. کئی ایسے کام نے جنہاں دے بارے خدا تعالیٰ نے قرآن پاک وچ ایکو مرتبہ حکم دیتا ہے. تے کسے کام دے بارے دو مرتبہ حکم آئے. بابا صابر میرے ول توجہ کرو. کسے کام دے بارے 3 مرتبہ قرآن پاک وچ اللہ نے حکم دیتا ہے. کسے کام دے بارے 4 مرتبہ, کسے کام دے بارے 50 مرتبہ, کسے کام دے بارے 100 مرتبہ. زکات دے بارے 88 مرتبہ حکم آیا وے. نماز دے بارے خدا نے 750 مرتبہ حکم دیتا ہے. کتنی مرتبہ؟ ڈھلے بولے ہو, بولو بولو کتنی مرتبہ؟ 750 مرتبہ نہیں 750 مرتبہ قرآن پاک سے حکم دیتا ہے. مطلب یہ کہ دی اہمیت کو تھوڑی نہیں, دی بڑی اہمیت ہے. اور پھر زندہ واضح طور پہ تسی دیکھو شاید کوئی پڑھتا ہے نہیں پڑھتا, کہ سنتا ہے نہیں سنتا, لیکن اتنا پتہ ہے کہ 750 مرتبہ قرآن پاک نماز دے بارے حکم آیا ہے. لیکن ایک آیت بار بار آتی ہے, سورت رحمان ہے, یہ ایک آیت ہے فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. کتنی مرتبہ آئی ہے؟ کیا ایک مرتبہ کافی نہیں سی؟ اللہ تعالیٰ دی ذات بابرکات ایک مرتبہ آیت نازل فرما دینا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ, ایک مرتبہ کافی سی. لیکن اللہ تعالیٰ دی ذات بابرکات نے درجنوں کے حساب نال اس آیت نو سورت رحمان وچ تحریر فرمایا ہے. مطلب یہ اللہ تعالیٰ نو پتا سی کہ بڑے بڑے لوگ میری نعمتاں دی نشکری کرن گے, بے قدری کرن گے, نشکری کرن گے. تے اللہ تعالیٰ دی ذات بابرکات نے فرمایا فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا تُكَذِّبَانِ. اللہ فرماندا ہے تسی اللہ تعالیٰ دیاں کیڑیاں نعمتاں چٹلاؤ گے. میں تمہیں بولن واسطے زبان عطا فرمائی ہے, سنن واسطے کن عطا فرمائے نے, دیکھن واسطے اکھاں عطا فرمائیاں نے, چلن واسطے پیر عطا فرمائے نے, کام کرن دے واسطے ہاتھ عطا فرمائے نے, سوچن دے واسطے دماغ تے عقل عطا فرمائے نے. اللہ رب العالمین دی ذات بابرکات نے بڑیاں بڑیاں نعمتاں عطا فرمائیاں نے. رب العالمین فرماندا ہے میری کیڑی کیڑی نعمت دی شکری کرو گے, کیڑی کیڑی نعمت نو جتلاؤ گے. فَبِأَيِّ آلَاءِ رَبِّكُمَا
ما تکذبان۔ ایک مرتبہ آیت کافی نہیں سی، اللہ تعالیٰ نے اپنی شکر گزاری کی بڑی اہمیت بیان فرمائی ہے، اور یہ بار بار گلاں تانوں اس واسطے دسیاں جاندیاں نے کہ کر لو کام کر لو کام کر لو چنگے رہو گے، لیکن گیا موقع پھر ہاتھ نہیں آئے گا۔ اج تیرے کول صبح بھی ہے، شام بھی ہے، دن بھی ہے، رات بھی ہے، کئی قسم دا وقت تیرے کول ہے، سالاں دے حساب نال ٹائم تیرے کول موجود ہے، لیکن ایک دن گزر گیا نا وہ واپس نہیں آنا، ایک رات گزر گئی ہے واپس نہیں آنی، ایک صبح گزر گئی ہے واپس نہیں آنی، ایک شام گزر گئی ہے اور قیامت آ سکتی ہے، لیکن گزری ہوئی شام واپس نہیں آ سکتی۔ اج تیرے واسطے ویلا ہے، موقع ہے، سنہری موقع ہے، کھٹ لے جو تجھے کھٹے نہیں بندے تے سودا اس بازاروں تے روز حشر دے جنت ملے سی تے مولا دے درباروں۔ آگے سنو حدیث پاک، حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، جدوں بندہ اپنے گھر وچ داخل ہوندا ہے، بسم اللہ شریف پڑھن تو بغیر اگر گھر وچ داخل ہو جاوے تے شیطان بھی وہ نال گھر وچ وڑ جاندا ہے، شیطان بھی گھر وچ وہ نال۔ پچھلے جمعے میں حدیث پاک سنی سی، لیکن بسم اللہ شریف دے فضائل وچ میں اج پھر یاد دلانے واسطے میں سنانا چاہنا ہوں۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا، جدوں تسی اپنے گھر وچ داخل ہوندے ہو تے کوئی بندہ بسم اللہ شریف پڑھن تو بغیر گھر وچ وڑ جائے، داخل ہو جائے، او دے نال شیطان بھی وڑ جاندا ہوے تے شیطان پھر اپنا جا کے کام کردا ہے۔ اور اگر کوئی بندہ بسم اللہ الرحمن الرحیم پڑھ کے اپنے گھر دی چار دیواری وچ پیر رکھے، آپ ہی اندر داخل ہو جاتا ہے، شیطان باہر ہی دفاع رہندا ہے، شیطان باہر دفاع رہندا ہے تے نہ شیطان نے اندر جانا تے نہ ساڈے گھر دا ماحول انگریزی ماحول بننا ہے، اسلامی ماحول ہی بنے گا۔ اوتھے اللہ دا قرآن پڑھیا جاوے گا، اوتھے نبی دی حدیث پڑھی جاوے گی، اوتھے 5 وقت دی نماز پڑھی جاوے گی، اوتھے محفل میلاد ہوے گی، اوتھے اللہ دی یاد ہوے گی، اس گھر وچ اللہ تعالیٰ دا نام لیا جاوے گا، اس گھر وچ اللہ رسول دا ذکر کیتا جاوے گا، اس گھر وچ اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر توبہ کیتی جاوے گی، رات نو اگر کوئی ستا بھی ہوے گا انہوں جاگ آ جاوے گی۔ شیطان گھر وچ کو نہیں، بولو شیطان گھر وچ، سارے بولو شیطان گھر وچ کو نہیں، تے گھر دے ساریاں جیاں نو جاگاں آ گئیاں نے، تہجد دے ویلے جاگ آ گئی ہے، فجر دے ویلے جاگ آ گئی ہے، اذان سنی ہے یا نہیں سنی، الارم لگا ہے یا نہیں لگا، تہجد ویلے انہوں جاگ آ گئی ہے اور فجر ویلے انہوں جاگ آ گئی ہے۔ کیوں جاگ آ گئی ہے؟ اس واسطے حضرت میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ کھڑی شریف دے تاجدار فرماؤندے نے کہ رات پاوے تے بے دردانو تے نیند پیاری آوے تے درد مندانو یاد سجن دی تے ستیاں نے جگاوے۔ جنہوں نے نیندر آئی اونچی آکھو سبحان اللہ۔ ایک حدیث پاک ہے، ہن سنو، بعض روایات وچ آندا ہے دو شیطاناں دی آپس وچ ملاقات ہوئی، بسم اللہ شریف دے فضائل سنو، دو شیطاناں دی آپس وچ ملاقات ہوئی، یہ شیطان دی جڑی ضروریت ہے نا یہ ودی جاندی ہے بھائی، ایک جگہ دے اوتے
بزرگاں نے دیکھا کہ شیطان بڑا بسترا نرم تے گرم بچھا کے نہ ستا پیا، بڑے سکون دے نال، بڑے آرام دے نال ستا پیا، آرام پیا کردا ہے۔ تے بزرگاں پوچھیا او لانتیا، او تیرا تے کام ہے لوکاں نو گمراہ کرنا، تو تے اللہ تعالیٰ دی ذات نو چیلنج کیتا ہوئے کہ میں میرے بندیاں نو گمراہ کراں گا، لیکن تینوں تے چین نہیں ہونا چاہیے، صبح شام دن رات ہر ویلے تینوں تے چین نہیں ہونا چاہیے، ہر وقت تیرا کام ہے گمراہ کرنا، لوگوں کو راہ راستہ تو بھڑکانا، تے تو دے رام پیا کرنا ہے۔ اس آخیا گل وے کہ میری ہن اینی کو اولاد پیدا ہو گئی ہے، میری اینی کو ضروریت پیدا ہو گئی ہے کہ ہن مینوں کام کرن دا موقع ہی نہیں پیش آتا، میری ضروریت ہی میرے کام کری ہوندی ہے، ضروریت ہی کام کری ہوندی ہے۔ پھر بزرگاں نے خواب وچ شیطان نو ویکھیا، پوچھیا او شیطانہ اگر کوئی بندہ تیرے نال دا بننا چاہے تے کی کرے؟ لیکن یہ حکمت ہے نا، بزرگاں دے ہر کام وچ ہر گل وچ حکمت ہوندی ہے، راز چھپیا ہوندا ہے۔ یہ مطلب یہ نہیں کہ بزرگ شیطان وغیرہ بننا چاہتے سن، آپ نے فرمایا لعنتیا اگر کوئی تیرے نال دا تیرے وانگر بننا چاہے تے کی کرے؟ انہیں آخیا جی پہلی گل ہے کہ میں آدم علیہ السلام نو تعظیمی سجدہ نہیں سی کیتا، دوسرے نمبر تے آدم علیہ السلام دے اگے میں جھوٹھی قسم کھادی سی۔ جڑا بندہ میرے نال دا بننا چاہتا ہے وہ نمازاں چھڈی آوے تے جھوٹیاں قسماں کھائی آوے، نمازاں چھڈی آوے، سجدے چھڈی آوے، خدا دی بارگاہ وچ جھکنا ترک کری آوے تے جھوٹیاں قسماں کھائی آوے، میرا بھرا بن جاوے گا، میرا ذاتی بن جاوے گا۔ تے بزرگاں نے آخیا پتہ لگ گیا کہ جڑا اے کام کرے گا وہ شیطان دا بھائی وال بن جاندا ہے، میں توبہ کرنا اللہ تعالیٰ دی بارگاہ وچ، کدی نماز نہیں چھڈاں گا، کدی جھوٹی قسم نہیں کھاواں گا۔ او شیطان نے چیلنج کیتا رب العالمین دی ذات بابرکات، اگوں بڑی اودی اولاد ودی تے ودی جاندی ہے پئی۔ انہاں شتونگڑیاں دے وچوں دو شتونگڑیاں دی آپس وچ ملاقات ہوئی، ایک تھاں دے اوتے ملے، ایک شیطان بڑا موٹا تے بڑا صحت مند ہٹا کٹا، اور دوسرا بالکل دبلا پتلا بالکل کمزور، دو دی آپس ہوئی ملاقات تے موٹے شیطان نے پتلے شیطان نو پوچھیا اور تو کڈا کمزور ہے، تو کڈا کو پتلا ہے تے کیوں ہے؟ انہیں آخیا گل اے کہ میں جس مسلمان دے نال رہنا نا او مسلمان جدوں بھی کھانا کھاندا ہے پہلے بسم اللہ پڑھ لیندا، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ۔ میں جس مسلمان دے نال رہنا نا او مسلمان جدوں بھی سر نو تیل لاندا ہے بسم اللہ الرحمن الرحیم پڑھ لیندا، جدوں گھر وچ وڑدا ہے پہلے بسم اللہ شریف پڑھدا ہے، جدوں کپڑے پاندا ہے پہلے بسم اللہ شریف پڑھدا ہے، جدوں جُتی پاندا ہے پہلے بسم اللہ شریف پڑھدا ہے، جدوں جُتی لاندا ہے تے پہلے بسم اللہ شریف پڑھدا ہے، جدوں کپڑے لاندا ہے پہلے بسم اللہ شریف پڑھدا ہے۔ دنیا دا کوئی بھی جائز کام جدوں وہ کردا ہے نا تے پہلے بسم اللہ الرحمن الرحیم پڑھ لیندا ہے، پانی پیندا ہے تے پہلے بسم اللہ الرحمن الرحیم پڑھ لیندا ہے۔ نتیجہ جدا یہ نکلتا ہے کہ نہ مینوں کھانا نصیب ہوندا ہے نہ مینوں پینا نصیب ہوندا، سبحان اللہ۔ او دے کھانے وچوں مینوں کھانا نصیب نہیں ہوندا، او دے پینے وچوں مینوں پینا نصیب نہیں ہوندا، تے تاں کر کے میں کمزور ہو گیا وا۔ او پتلے شیطان نے موٹے شیطان نوں پوچھیا دس بھائی تو ایڈا موٹا کیوں ہے، تو ایڈا صحت مند کیوں ہے؟ ایڈا موٹا ہے کہ تیری گردن نہیں پھرتی بھائی، ایڈا موٹا وے تو کی کرنا وے؟ انہیں آخیا کہ میں ایسے مسلمان جو تے مسلط کیتا گیا وا کہ جس وقت او مسلمان کھانا کھاندا ہے وہ بسم اللہ نہیں پڑھدا، جدو پانی پیندا وے بسم اللہ الرحمن الرحیم نہیں پڑھدا، تے او دے بسم اللہ نہ پڑھن دی وجہ تو مینوں او دے کھانے وچوں بھی حصہ مل جاندا ہے تے او دے پینے وچوں بھی حصہ مل جاندا ہے۔ گل دی سمجھ آئی ہے نا؟ اس واسطے جڑا بندہ نیکی دے کام وچ ابتدا وچ بسم اللہ شریف پڑھے شیطان گیٹ آؤٹ ہو جاندا ہے، شیطان دفع ہو جاندا ہے، تے جے نہ پڑھے تے شیطان آ کے نال مل جاندا ہے، تے پھر او کما چ شیطان بھی شامل ہو جاندا ہے۔ اس مطلب یہ نہیں کہ میں یہ نیکی دا کام کردا تے میں بھی نیکی دا کام کر رہا، نہیں، وہ اپنا کام کرتا ہے۔ اس واسطے نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے حدیث پاک میں ارشاد فرمایا بسم اللہ شریف دی
بڑیاں بڑیاں برکتاں نے رب العالمین دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ ایک مرتبہ بسم اللہ الرحمن الرحیم پڑھتا ہے اللہ تعالیٰ انہوں کنیاں نیکیاں عطا فرماندا ہے اللہ تعالیٰ انہوں کنے مقام عطا فرماندا ہے اللہ تعالیٰ دے کنے گناہ بخشدا ہے حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جڑا بندہ قرآن دا ایک لفظ پڑھے ایک حرف پڑھے اللہ تعالیٰ انہوں ایک حرف دے بدلے 10 نیکیاں عطا فرماندا ہے بسم اللہ الرحمن الرحیم حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا بسم اللہ شریف کے اندر 19 حرف نے اگر کوئی بندہ ایک مرتبہ بسم اللہ الرحمن الرحیم پڑھتا ہے اللہ تعالیٰ انہوں 190 نیکیاں عطا فرماتا ہے ایک مرتبہ بسم اللہ شریف پڑھن دے نال 190 نیکیاں اللہ تعالیٰ انہوں عطا فرماتا ہے معلوم ہویا بسم اللہ شریف کی برکت حدیث پاک میں روایات میں آتا ہے جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ تشریف فرمانے آپ کی بارگاہ کے اندر ایک ڈاکیا آیا اس ڈاکیے نے ایک خط پیش کیتا وہ خط جدو کھولیا تے آپ نے پڑھیا اے خط جناب اے ملک روم نے بادشاہ ہرکل دی طرفوں آیا ہے تے انہیں پیغام یہ لکھیا ہے انہیں گل یہ پوچھی ہے کہ اے عمر بن خطاب روم دا بادشاہ ہرکل جدا نام سی مسلمان نہیں سی ہے غیر مسلم سی انہیں خط لکھیا کہ اے عمر فاروق میرے سر وچ بڑا درد رہندا دائمی درد رہندا مستقل طور پہ درد رہندا ہے شیخ صاحب نیندر نہ آوے گل بڑی سننا نہیں جائے درد مینوں ہوندی رہندی ہے تے مینوں کوئی طریقہ علاج دسو کوئی ایسا کام دسو میں دعا کھاواں میں طریقہ استعمال کرا تے میرا جڑا سر درد ہے نا یہ ختم ہو جائے حضرت سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ نے اس ڈاکیے نو ایک ٹوپی عنایت فرمائی کی دیتی بولو ایک ٹوپی دیتی ایک ٹوپی عنایت فرمائی فرمایا یہ ٹوپی لے جا اس بادشاہ نو جا کے دے دے یہ ٹوپی سر دے پہن لوے اللہ تعالیٰ دے سر دی درد نو ختم فرما دے گا سر ٹھیک ہو جائے گا وہ سر درد ختم ہو جائے گا ٹوپی کدی وقت وہ بھی ہوندا سی کہ غیر مسلم جڑے بادشاہ ہوندے سن نا انہاں دے سراں تے بھی ٹوپیاں ہوندیاں اج مسلمان بادشاہ بھی ہون دے باوجود سراں تے کچھ بھی نہیں ہوندا لیکن سر دے اوتے ٹوپی سر دے اوتے رومال سر دے اوتے پگڑی سر دے اوتے امامہ شریف یہ کی ہے یہ تیری عزت ہے یہ تیری عزت ہے لیکن سر دے اوتوں پگڑی لا دینا ٹوپی لا دینا تاج لا دینا اے بندے دے ذلیل ہون دا ذریعہ اور سبب ہے تے سر کجیا ہوئے نا ایک تے نبی کریم علیہ الصلوۃ والسلام دی اور حضور علیہ الصلوۃ والسلام دے صحابہ دی سنت ادا ہو جاندی ہے تو دوجے نمبر تے بندہ کئی بستیاں تو کئی نسلٹاں تو بچ جاندا کئیاں ذلیلاں کئی ذلت و رسوائیاں تو بچ جاندا ہے منہ دے اوتے داڑھی شریف ہوے سر دے اوتے تاج امامہ شریف ہوے اللہ تعالیٰ دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام دیاں سنتاں دی برکت دے نال انہوں کئی بندے عزت دی نظر نال ویندے نے عزت دی نظر نال ویندے نے تے احترام دی نظر نال ویندے نے اس واسطے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے خلیفہ دوم حضرت سیدنا عمر بن خطاب نے ٹوپی بھیجی اے ہرکل بادشاہ اے ٹوپی سر دے تے پا لو اس بادشاہ نے ٹوپی سر دے تے پائی تے پاندیاں ساری ویکھیا کہ سر درد ختم ہو گیا سبحان اللہ آکھو سبحان اللہ سر درد ختم ہو گیا گھنٹے بعد 2 گھنٹے تو بعد ٹوپی سر تو لائی سر درد پھر ہونا شروع ہو گیا پھر انہیں آخیا غلاموں ٹوپی لے کے آؤ غلامہ نے ٹوپی پیش کی تھی اس نے ٹوپی جدو پائی تے سر درد پھر ختم ہو گیا
ٹوپی سر تو لائی تے ٹوپی لان دی وجہ تو سر درد شروع ہو گیا، سر دا درد شروع ہو گیا، ٹوپی پاندا ہے تے سر درد ختم، ٹوپی لاندا ہے تے سر درد شروع ہو جاتا ہے، ٹوپی پاندا ہے تے سر درد ختم ہو جاتا ہے۔ انہاں کہہ دی وجہ کی ہے؟ یہ کیڑا ہے دے وچ کمال ہے، کیڑا ہے دے وچ جادو ہے، کیڑی ہے دے وچ دوائی ہے، کیڑی ہے دے وچ خوشبو ہے، کیڑی ہے دے وچ پاور ہے جدے کولوں ڈردے ہویا سر درد ختم ہو جاتا ہے۔ اس روم دے بادشاہ ہرکل نے اپنے سر دے اوتوں ٹوپی لا کے انہوں ہدیڑیا، انہوں پاڑیا، او دے تروپے اکھیڑے، تروپے لائے تے ویکھیا کہ اس ٹوپی دی تہ دے وچ ایک کاغذ پیا ہویا ہے، اس کاغذ دے اوتے ایک تحریر لکھی ہوئی ہے، اس تحریر نو پڑھیا تے لکھیا کی سی بسم اللہ الرحمن الرحیم۔ انہیں آخیا واقعی اے بسم اللہ شریف دا کمال ہے، اے بسم اللہ شریف دی برکت ہے، سبحان اللہ، جزاک اللہ۔ اے بسم اللہ شریف دی برکت ہے، بسم اللہ شریف دی برکت دے نال غیر مسلمان دے سر دے وچوں کرتا ختم پیاں ہوندیاں نے۔ اج مسلمان دن رات صبح شام بسم اللہ پڑھ دے نے، درد ختم کیوں نہیں ہوندا؟ اس واسطے ختم نہیں ہوندا ساڈا یقین نہیں او نہیں رہا جڑا یقین ہوندا سی۔ گل تے ساری یقین دی ہے نا، یقین ہی نہیں ہے تے جے یقین ہوے نا تے پھر تھوڑا کام بھی کیتا جاوے تے بڑا اجر مل جاندا ہے۔ اے پیر کامل نہیں ہوندا، مرید وفادار ہوندا ہے، مرید دا یقین کامل ہوندا ہے، تے مرید دا یقین کامل نہ ہوے تے پیر جنہ مرضی کامل ہوے تک کنڈیرا فیض حاصل نہیں کر سکدا۔ تے جے مرید کامل نہ بھی ہوے، مرید دا یقین کامل ہوے تے پھر اللہ تعالیٰ دے فضل و کرم دے نال اس پیر دے کولوں بھی بڑا کچھ لب جاندا۔ اٹھا کے دیکھو کتاباں دے اندر آندا ہے حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ آپ نے ہزاراں دی تعداد دے وچ استاداں دے کولوں دین دا علم حاصل کیتا، انہاں وچوں سینکڑیاں دی تعداد وچ کتاباں دے وچ استاداں دے نام جڑے نے آندے نے۔ انہاں استاداں دے وچوں ایک استاد جنہ دا نام سی حضرت حماد بن سلیمان، آپ نے ساری زندگی حضرت امام اعظم ابو حنیفہ نعمان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ نے ساری زندگی اپنے استاد دے مکان دے وال پیر نسن کیتے، اپنے استاداں دی رہائش گاہ وال پیر نسر کیتے، پیر نسر کر کے ستے۔ کہ مقام کی ملیا ہے؟ مقام ملیا ہے رب العالمین دی ذات بابرکات نے مشرق تو لے کے مغرب تک، شمال تو لے کے جنوب تک حضرت امام اعظم رحمت اللہ تعالی علیہ آپ دا ادب و احترام مسلماناں دے دلاں وچ پیدا فرما چھڈیا ہے۔ تے جنی دیر تک حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالی علیہ دی فقہ دے اوتے عمل کیتا جاندا رہے گا، اونی دیر تک تے جنے مسلمان عمل کردے ہون گے اونے مسلماناں دے عملاں دے مطابق حضرت امام اعظم دی روح نو ثواب پہنچدا رہے گا۔ اور حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ وہ بھی ایک فقہ دے امام نے، اور ائمہ اربعہ دے وچوں آپ دا بھی ایک بڑا مقام ہے۔ حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ آپ نو جدوں بھی کوئی حاجت پیش آندی ہے نا، کوئی مسئلہ حل نہیں ہوندا، کوئی الجھن پیدا ہو جاندی ہے، حضرت امام اعظم رحمت اللہ تعالی علیہ دی قبر دے اوتے حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ جاندے نے، جا کے اوتھے وضو کردے نے، وضو کرن تو بعد قبلے ول منہ کر کے قبر دے کول قبلے ول منہ کر کے 2 رکعت نماز نفل پڑھدے نے۔ پھر انہاں نفلاں
نمازاں دا ثواب حضرت امام اعظم رحمت اللہ علیہ دی روح نو پیش کرتے نے. حضرت امام شافعی رحمت اللہ تعالی علیہ فرماندے نے اے جدوں میں عمل کرنا وا اوکھے تو اوکھا مسئلہ بھی حل ہو جاندا ہے. اے وہ مقام حضرت امام اعظم رحمت اللہ تعالی علیہ دا. پر جنہاں نے ادب کیتا جنہاں نے احترام کیتا حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے میں جس استاد دے کولوں ایک لفظ بھی پڑھیا ہوئے میں ساری زندگی دے واسطے اپنے آپ نو او دی غلامی وچ دینا وا. مینوں چاہے او اگے فروخت کر دے تے چاہے مینوں اپنی غلامی وچ رکھ کے میرے کولوں کام لیندا رہے. یہ کیدا فرمان ہے؟ حضرت مولا علی شیر خدا دا فرمان ہے. او انہاں دا فرمان ہے جنہاں دے بارے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا انا مدینۃ العلم وعلی بابھا. آپ فرماندے نے کہ میں علم دا شہر ہاں, علی اس شہر دا دروازہ ہے. علی اس شہر دا دروازہ ہے. آپ کا یہ فرمان ہے کہ میں چاہنا وا میں ساری زندگی اپنے آپ دی غلامی وچ دے دواں چاہے مینوں اپنا ساری عمر غلام کر کے رکھے یا آگے فروخت کر دے. جنہاں نے ادب کیتا جنہاں نے احترام کیتا خدا دی ذات بابرکات نے انہاں نوں رنگ لا دتے سن تے جنہاں نے ادب نہ کیتا احترام نہ کیتا دنیا وچ حال اگے جا کے کی حال ہوے گا. بے ادب مت کو نہ حاصل نہ درگاہے توئی اے منزل مت کو نہ پہنچا تے باج ادب دے کوئی اپنے استاداں دا اپنے پیراں دا ادب کیتا اللہ رب العالمین دی ذات نے انہاں نوں غوث پاک بنا دیتا. جنہاں نے ادب کیتا خدا نے انہاں نوں بابا فرید بنا دیتا. جنہاں نے ادب کیتا خدا نے انہاں نوں نظام الدین اولیاء بنا دیتا. جنہاں نے ادب کیتا خدا نے انہاں نوں سلطان بہو بنا دیتا. جنہاں نے ادب کیتا خدا نے انہاں نوں گولڑے دا تاجدار بنا دیتا. اور حضرت امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ اپنی تفسیر کبیر وچ ایک روایت نقل کرتے ہیں. آپ فرماندے نے خدا تعالی نے 104 کتاباں نازل فرمائیاں نے دنیا دی رہنمائی دے واسطے, دنیا دی پیشوائی دے واسطے, دنیا نو راہ راست دے اوتے کامزن کرن دے واسطے, اصلاح دے واسطے, انہاں دے عقائد انہاں دے اعمال دی اور انہاں دے احوال دی اصلاح کرن دے واسطے 1 لاکھ تے کئی ہزار نبی رسول پیغمبر بھیجے تے 104 کتاباں نازل فرمائیاں. بولو کنیاں؟ 104 کتاباں. یاد رکھو یہ کدی گل ہے؟ کنے روایت لکھی؟ حضرت امام فخر الدین رازی رحمت اللہ تعالی علیہ نے تفسیر کبیر وچ 104 کتاباں خدا نے نازل کیتیاں جنہاں دے وچوں 60 صحیفے اللہ تعالی نے حضرت ابراہیم علیہ السلام سے نازل کیتے. 30 صحیفے حضرت شعیب علیہ السلام جو حضرت شعیب علیہ السلام جو نازل کیتے. 10 صحیفے قرآن تو پہلا اللہ تعالی نے حضرت موسیٰ علیہ السلام سے نازل کیتے. 60 صحیفے حضرت ابراہیم علیہ السلام سے 30 صحیفے حضرت شعیب علیہ السلام کے ہوتے 10 صحیفے حضرت سیدنا موسیٰ علیہ السلام کے ہوتے تورات نازل کرن کو پہلا نازل کیتے. اور پھر تورات نازل کیتی حضرت موسیٰ علیہ السلام کے ہوتے. انجیل نازل کیتی حضرت عیسیٰ علیہ السلام کے ہوتے. زبور نازل کیتی حضرت داؤد علیہ السلام کے ہوتے.
100 صحیفے تے 4 کتاباں، کل کنیاں ہو گئی؟ 104 کتابوں کا علم، 104 کتابوں کا علم اللہ تعالیٰ نے قرآن پاک میں رکھ دیتا۔ سبحان اللہ، 104 کتاباں دا علم اللہ تعالیٰ نے قرآن پاک میں رکھ دیتا ہے، تے پورے قرآن دا علم اللہ تعالیٰ نے سورت فاتحہ میں نازل فرما دیتا ہے۔ اشارہ تن کنایا تن، پورے قرآن دا علم، یعنی انج کر لو 100 صحیفے دا علم، تورات دا علم، انجیل دا علم، زبور دا علم اللہ تعالیٰ نے قرآن پاک میں رکھیا ہوا ہے، اور پورے قرآن پاک دا علم اللہ تبارک و تعالیٰ نے اشارتاً سورت فاتحہ میں نازل فرما دیتا ہے، تے ساری سورت فاتحہ دا علم اللہ تعالیٰ نے بسم اللہ الرحمن الرحیم دے وچ رکھیا ہوا ہے۔ کدے وچ رکھیا؟ بولو بولو، پڑھو۔ 1 ارب دے بدلے 10 نیکیاں ملن گیاں، بسم اللہ پڑھو گے 190 نیکیاں ملن گیاں۔ بولو کدے وچ رکھیا ہوئے؟ بسم اللہ الرحمن الرحیم دے وچ رکھیا ہے، تے ساری بسم اللہ شریف دا علم اللہ تعالیٰ نے بسم اللہ شریف دے بعد وچ رکھیا ہوا ہے۔ بسم اللہ شریف دی بعد، سارے بولو بسم اللہ شریف دی بعد وچ رکھیا ہوا ہے۔ اور حضور علیہ الصلوۃ والسلام نے اگے اور ارشاد فرمایا کہ ساری بعد علم اللہ تعالیٰ نے بسم اللہ دی بعد دے نقطے وچ رکھیا ہوا ہے۔ اور حضور علیہ الصلوۃ والسلام اگے فرماؤندے نے انا نقطہ تو تحتا با، حضور فرماندے نے جڑا بعد تھلے نقطہ ہے وہ میں محمد مصطفیٰ وا۔ انج کر لو کہ اللہ تبارک و تعالیٰ دی ذات بابرکات نے ساریاں کتاباں دا علم قرآن دے وچ، قرآن دا علم سورۃ فاتحہ وچ، سورۃ فاتحہ دا علم بسم اللہ شریف دے وچ، بسم اللہ شریف دا علم بسم اللہ دی بعد وچ، تے اے ساریاں کتاباں دے علم نو اللہ تعالیٰ دی ذات بابرکات نے اپنے پیارے محمد مصطفیٰ دی ذات وچ رکھیا ہویا ہے۔ تے کیڑی علم دی کمی ہے جی؟ کس علم دی کمی ہے؟ قرآن پاک وچ ہر علم موجود ہے۔ کوئی سائنس پڑھتا ہے نا، کوئی سائنسدان ہے، انہوں قرآن پاک وچوں سائنس ہی سائنس نظر آتی ہے۔ کوئی ریاضی دا ماہر ہے تو انہوں قرآن پاک وچوں ریاضی دا علم ہی نظر آتا ہے۔ تے کوئی سیاست نال تعلق رکھتا ہے، قرآن پاک وچ انہوں سیاست ہی سیاست نظر آتی ہے۔ کوئی صرف نال تعلق رکھتا ہے، انہوں قرآن پاک وچوں علم صرف ہی نظر آتا ہے۔ کوئی نحو نال تعلق رکھتا ہے، انہوں قرآن پاک وچوں علم نحو ہی نظر آتا ہے۔ کوئی منطقی ہے تو انہوں قرآن پاک وچوں علم منطق ہی نظر آتا ہے۔ یعنی قرآن پاک وچ کسے علم دی کمی نہیں، ہر علم قرآن پاک وچ موجود ہے۔ تے اے قرآن پاک صرف مرگاں تے پڑھن واسطے نازل نہیں ہویا۔ اے جی مینوں اینے سفارے چاہیے نے، مینوں اینے قرآن چاہیے نے، کھادے واسطے میرا فلانا بہت ہو گیا تے میں اوتھے پڑھائی لے کے جانی، آپ ہی کچھ نہیں پڑھنا، مدرسے میں آنا ہے، ٹھیک ہے پڑھائی لینی چاہیے ہے، ایک دوسرے نال تعاون کرنا چاہیے۔ قرآن پاک چ اللہ تعالیٰ نے فرمایا وتعاونوا علی البر والتقوی، نیکی دے معاملے چ ایک دوسرے نال تعاون کرو، لیکن یہ مطلب یہ نہیں کہ تسی قرآن پاک نو پڑھنا ہی چھڈ دو، سیکھنا ہی چھڈ دو۔ قرآن پاک وچ جو کچھ تواڈے واسطے ہے انہوں حاصل کرنا ہی چھڈ دو، صرف اور صرف اینوں مرگاں تے پڑھن تک محدود رکھ لو، نہیں اگے پیچھے بھی پڑھو، جس طرح خوشیاں جس طرح غمیاں دے پڑھ دیو اس طرح خوشیاں وچ بھی پڑھیا کرو۔ جس طرح غمی دے موقع تے قرآن پڑھ دیو، اس نال ود کے خوشیاں دے موقعوں تے قرآن پاک نو پڑھیا کرو۔ تے اس دے وچ ایک آیت ہے بسم اللہ الرحمن الرحیم، جڑی سورۃ نمل دی ایک آیت ہے، تے بسم اللہ شریف دے فضائل و برکات اج تسی سماعت فرمائے نے، انہاں نو یاد رکھو اور انہاں دے اوتے عمل کرو، اور اے فضیلتاں تے برکتاں تے بسم اللہ شریف دے جڑے مسائل نے نا، اے دوجے مسلمان بھیناں بھراواں تک بھی پہنچاؤ، کیونکہ انہی دیر تک ساڈا کوئی نیکی دا کام، کوئی جائز کام مکمل ہو سکتا ہی نہیں جنی دیر تک وہ دے آغاز وچ بسم اللہ شریف نہ پڑھی جائے۔ اس واسطے اٹھنا بیٹھنا کھانا پینا لینا دینا کپڑے پہنے جتی پہنی اور جانا آنا سونا اٹھنا جاگنا نیکی دا کوئی بھی کام ہے، ہر کام دی ابتدا وچ کی پڑھنا ہے؟ بولو بسم اللہ الرحمن الرحیم۔
پھر ویکھو کنیاں برکتاں تے کنیاں رحمتاں نازل ہوندیاں. اللہ تعالیٰ دی ذات با برکات سانو عمل کرن دی توفیق عطا فرمائے. واخر دعوانا الحمدللہ.